ہاں جی، تے welcome back حسن لائف ٹی وی تے۔ امید کردا کہ تسی ٹھیک ہووو گے۔ کل پیا سی بدل تے چیک کر لو، چکڑ پورے بھرن نال ہو گیا۔ اج دھپ لگ گئی اے تے 125 جیہڑا دھوتا اے، اوہنوں اج چلان تے دل نئیں پیا کردا اے۔ دھو تے لیا، ایویں تھوڑی جنی گھیری کڈھی اے تے اوہدے ٹائراں دی حالت ویکھو تسی۔ آپی دھوتی اینی محنت دے نال تے ایہہ جیہڑا چکڑ اے، اس چکڑ دے وچ چلان تے دل نئیں پیا کردا اے۔ اج کنی خوبصورت دھپ نکلی اے، چیک کر سکدے او تسی۔ سر جی، کچھ بولو، کچھ بولو تے ایہناں نوں آکھو کہ چینل حسن لائف ٹی وی نوں سبسکرائب کرو۔ سر جی، بولو، اوہ کیمرے دے وچ ویکھ کے تے بولو۔ ایہنے تے نئیں بولنا تے تسی وی اپنا سبسکرائب کر لو حسن لائف ٹی وی نوں۔ دھپ نکلن دے نال جیہڑیاں کنک دیاں فصلاں نیں، اوہ وی پورے بھاراں دے نال جیہڑیاں نیں، اوہ چمکن ڈئیاں نیں۔ چیک کر سکدے او تسی۔ ایہہ ہے اگے نہر اے ساڈے پنڈ دے پرلے پاسے۔ تے دھپ دا فائدہ چکدے ہوئے چاچا جی پٹھے ٹائم نال ای چک کے لے آندے نیں۔ کاں نوں وی کوئی میں کوئی کیڑا سیٹ کران ڈیا ہووے، کاں کاں کرن ڈیا ہووے۔ چیک کر سکدے او نظارہ کیسا اے۔ ایہہ وے جی اپنا ڈیرا۔ لولا راکھا آ گیا بھاجی۔ معاذ، اس کے بارے میں کیا کہو گے؟ اس کو پکڑ لو، لولے راکھے نوں پھڑ لے۔ ایہہ لولا راکھا جی ساڈے پنڈ دا۔ ایہہ اوہ کتا وے جیہدے توں مثال بنی سی کہ چوراں نوں آہندا کہ ایتھے پیسے دبے جے۔ محمد، کیا کر رہے ہو؟ گھر بناؤ، گھر بناؤ محمد۔ محمد، یہ کیسا گھر ہے؟ نہیں، یہ دیکھو۔ محمد، گھر کو ایسے اٹھاؤ نا، ایسے اٹھاؤ، ایسے گھر کو اٹھاؤ، ایسے، جیسے یہ کرنے لگا ہوں میں، یہ دیکھو۔ ایسے۔ جی، ایسے گھر کو ایسے اٹھاؤ، ایسے۔ ابھی وہ کیسے پیتا تھا؟ ایسے گھر کو اٹھاؤ۔ مجھے نہیں بنانا آتا محمد۔ مجھے نہیں۔ یہ دیکھو، یہ دیکھو کیسا خوبصورت میں نے بنایا۔ تم بھی ایسا بناؤ، ایسا کھڑا کر کے۔ محمد، بناؤ اس کو۔ مجھ سے نہیں بن رہا، نیچے گر جاتا۔ وہ جو میں نے بنایا، وہ دیکھو۔ محمد، یہ ایسے بناؤ۔ ایک، دو، تین۔ اچھا، یہ چاچو، چاچو، یہ دیکھو۔ او محمد، اب کون بنائے گا نیا؟ میں۔ چلو، بناؤ نیا۔ یہ نہیں، یہ دیکھو۔ ایسے۔ یہ دیکھو، میں رکھو جلدی، وہ بھی رکھو نا۔ یہ۔ پچھے ہو جا نا، پچھے ہو جا، اوہنوں بنان دے سو۔ چلو یہ۔ او تیری خیر۔ یہ دیکھو، یہ ایسے بنتا ہے، یہ دیکھو، ایسے کر کے۔ ایسے، ایسے، ایسے اور ایسے۔ او، تو اترا، اترا، تو جان کے سٹنا اے۔ جی، یہ بنا، یہ بناتے ہیں، یہ۔ جی، ایسے۔ او، ایسے۔ او۔ تم نہیں بنا؟ جی، میں یہ والا۔ چلو بنا۔ We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. Feel like a dynamite, ready to explode right up in the sky. I need you to listen, I need you to hear, and don't show any fear. I've been flying from town to town, from London to Taiwan. I've been all around the globe trying to protect your soul. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. Yeah. We are heroes tonight. We will fly above the sky. We are heroes tonight. وکھ وکھ جانیاں دیاں وکھ وکھ فرمائشاں ہوندیاں نیں۔ ایہہ ساڈے چوہدری صاحب نیں تے ایہناں دی فرمائش ایہہ وے کہ میں گھوڑے دی سواری کرنی اے۔ ایہہ ڈیرا اپنا ہے وی تلا تے ویہنے آں جے کوئی گھوڑا لبھدا وے تے ایہنوں گھوڑے تے بہانے۔ آ جا، گھوڑے تے توں چھڑکنا بہنا، توں پہلاں مجھ کولوں ڈرنا پیا۔ چل آ، گھوڑا چیک کرنے آں، گھوڑا آیا کہ نہیں پٹھے لے کے۔ آ جا۔ جے تاں گھوڑا لبھ گیا تے ایہنوں کرواواں گے گھوڑے دی سواری، ایہنوں شوق بڑا وے۔ تے اونج ڈردا، ڈنگراں دے نیڑے وی نہیں لگدا اے۔ ایدھر توں آ۔ آ ویکھو جی، گھوڑا ویکھ کے پہلے ڈر گیا۔ گھوڑے دے کول تے آ نا اک منٹ رک۔ گھوڑا کوئی نہیں ہے، کھوتی جیہڑی اے اوہ آئی اے تے کھوتی اسیں تہانوں چیک کروانی اے۔ ایہہ ویکھو جی، ایہہ کھوتی اے۔ تے ایہنوں میں آکھیا کھوتی دے کول بہہ تے اوہ ویکھو کتھے نس گیا۔ رافع، ایدھر تے آ یارا۔ اوئے آ، گھوڑا نہیں آ، کھوتی تے بہہ جا۔ آ جا۔ ہاں جی، ایہدے چ ساڈا کوئی قصور نہیں اے۔ اسیں چوہدری نوں آکھیا، ایدھر تے آ نا، نہ بئی نہ، بس نا، ویکھ لے، آ جا، آ جا، آ جا۔ اوئے، اوئے۔ اوہ ویکھ نا، بئی نا، چل بئی نا، گھوڑا تے آیا کوئی تے کھوتی تے۔ ایہدے چ ساڈا کوئی قصور نہیں اے۔ اسیں ایہنوں آکھیا سی، گھوڑا آؤندا اے تے اوہدے تے تینوں بہانے آں، پچھے ریڑھی چوئی ہوئے گی تے رمان نال بہہ جائیں گا۔ پر نہیں، بہنا۔ کی ہویا معاذ؟ کیوں نہیں ہن؟ چلیے ماما پاس۔ گھوڑے تے بہنا نہیں؟ چل ہتھ تے لا لے نا اوہنوں۔ معاذ، یار، اوہنوں ہتھ تے لا لے۔ نہیں لانا ہتھ اوہنوں؟ تیری مرضی اے فیر بابا۔ میں تے تینوں کہیا آ جا۔ گھر جانا ہن کہ ڈیرے تے بہنا؟ چل آ جا ڈیرے تے۔ آ جا۔ آ جا ڈیرے تے۔ ڈیرے تے نہیں جانا؟ آ جا یارا، 2 منٹ بہنے، آ جا۔ رافع صاحب جی، ہن چیز لے کے تے راضی کیتا وے ایہناں نوں۔ تے راضی ہو؟ ہور کوئی چیز تاں نہیں چاہیدی؟ رافع، ہور کوئی چیز چاہیدی ہے؟ دس۔ ہن تے نہیں گھوڑے تے بہنا؟ گھوڑے تے بہنا؟ راضی ہو گیا چوہدری لیز لے کے، نہیں تے گھوڑے توں بھروسے آ سی کہ توں گھوڑے دے نیڑے کیوں کیتا؟ تے اس توں پہلاں جیہڑا نا اوہ گھوڑا ہی، گھوڑے تے بہنا، گھوڑے تے بہنا۔ ہن تے نہیں گھوڑے تے بہنا؟ نہیں نا بہنا؟ کہ بہنا؟ دس مینوں۔ بہنا؟ ایہہ وی نہیں جی، اندر اک کیڑا اے نا، کیڑا، اوہ کیڑا نہیں پیا مردا اے۔ تے اگے میں ایہنوں گھوڑے دے اگے کیتا ہویا تے ڈرن ڈیا پیا ہویا، اگے تسیں ویکھیا ہی ہونا۔ تے ہن ہن چیز دے کے تے راضی کیتا ہویا ای۔ تے چیک کرو، تے اللہ کیتا سورج وی جیہڑا اوہ وی جان ڈیا وے، اس سال دا آخری سورج۔ یوٹیوب دے اتے کافی زیادہ جیہڑے چینل نیں، ولاگنگ چینل نیں، وکھ وکھ قسم the content بناندے نیں۔ بٹ مینوں جیہڑے زیادہ لائک لگدے نیں یوٹیوب دے اتے، اک انڈیا دا، جیہڑا کہ کینیڈا دے وچ رہندا وے، پنجابی ولاگر، اوہدی جیہڑی ایڈیٹنگ اے تے اوہدے جیہڑے ولاگز نیں، اوہ کافی زیادہ اچھے لگدے نیں۔ اس توں بعد پاکستان دے وچ گل کریے تے پاکستان دے وچ عرفان جونیجو، اوہ اردو دے وچ کانٹینٹ اپنا سارا بناندا اے۔ انڈیا دے وچ کیمرے والے بھئیا، اوہ وی کافی زیادہ اچھی ایڈیٹنگ تے اپنے ولاگز وغیرہ بناندے نیں۔ اس توں بعد پاکستان دے وچ ہور کوئی ایڈا کوئی، تسیں کہہ سکدے ہو کہ کوئی ایڈا ایکسٹرا آرڈنری کم نہیں کرن ڈیا ہے وے یوٹیوب دے اتے، اسپیشلی ولاگنگ دے وچ کافی زیادہ نیں۔ بٹ عرفان جونیجو تے مورو، ایہہ دو بندے ہے نیں پاکستان دے وچ ولاگنگ دے وچ جیہڑا کہ اچھا کانٹینٹ تیار کردے نیں۔ تے انڈیا دے وچ جیہڑا سب نالوں میرا فیورٹ اے، اوہ کیمرے والے بھئیا، اوہ ہندی دے وچ اپنی ولاگنگ کردا اے، تے پنجابی ولاگر جیہڑا انڈین سٹیزن اے پر کینیڈا دے وچ رہندا وے۔ تے ایہہ دو جیہڑے ولاگنگ چینل نیں، کافی زیادہ چنگے نیں۔ ہور وی I think India دے وچ کافی زیادہ ولاگنگ چینل نیں۔ تے MSK وے، اوہ وی کافی زیادہ اچھی ولاگنگ کردا ہندی دے وچ۔ اس توں بعد جٹ پرجوت، اوہ وی کافی اچھی ولاگنگ کردا وے۔ ہور وی کافی اپنے کیٹاگری دے وچ وکھ وکھ، تسیں کہہ سکدے ہو کہ کانٹینٹ بناندے نیں، بٹ موسٹلی جیہڑے مینوں چنگے لگدے نیں اوہ پنجابی ولاگر اے تے دوسرے نمبر تے جیہڑا وے اوہ کیمرے والے بھئیا۔ ایہہ دو بیسٹ نیں ولاگنگ دے وچ، ایڈیٹنگ دے وچ تے اپنی سٹوری ٹیلنگ دے وچ بہترین نیں دوویں۔ اک پنجابی ولاگر انڈیا دا تے کینیڈا دے وچ رہندا وے تے دوسرا کیمرے والے بھئیا۔ تے باقی پاکستان دی گل کریے تے پاکستان دے وچ عرفان جونیجو تے مورو، ایہہ دوویں I think best نیں ایڈیٹنگ دے وچ، تے ہور وی جنا وی اپنا کانٹینٹ وغیرہ بناندے نیں، اوہ دوویں بیسٹ نیں۔ تے اسیں پینے آں چاہ تے نال دال کھانے آں تے نال کرنے آں انجوائے دھپ دے وچ بہہ کے۔ ہاں جی، تے اذاناں مغرب دیاں ہو چکیاں نیں تے سورج وی آلموسٹ جیہڑا نا اوہ 2022 دا ڈب گیا وے بالکل۔ ایویں تھوڑی تھوڑی جیہڑی روشنی اوہ رہ گئی اے۔ تے گڈ بائے 2022، welcome 2023 انشاءاللہ۔ ہاں جی، تے مغرب دی نماز پڑھن جا رہے آں تے ساڈے نال جانی، جانی ایہناں نوں ہائے ہیلو تے کر دے۔ رہن دے۔ کر تے دے یار، اوہناں نوں کہہ ہائے ہیلو۔ ہیلو۔ کر دے، کہہ ہیلو۔ ہیلو۔ کی حال اے؟ ارے۔ ٹھیک ہو نا؟ کدھر چلا؟ کہہ اوہناں نوں یار۔ ارے۔ بھاگ اتھے۔ اوہناں نوں کہیں گا تے فیر نا۔ آہا۔ اوہناں نوں کہہ سبسکرائب کر دیو۔ کی کرو؟ ہاں جی، تے اس سال دی آخری جیہڑی مغرب دی نماز اے، اوہ اساں لئی اے پڑھ۔ تے مغرب دی نماز پڑھن توں بعد دوسرا جیہڑا سب نالوں امپورٹنٹ کم اے تے جیہڑا ڈیلی روٹین دے وچ یوز ہوندا وے، اوہ وے ساڈا ایڈیٹنگ دا کم۔ ایڈیٹنگ دا کم ایتھے وی ہون ڈیا وے تے دوسرا کم ہون ڈیا وے ایہہ اپنے سسٹم تے، کیونکہ ایہہ جیہڑا چینل اے حسن لائیو ٹی وی، اس چینل توں علاوہ وی میرے چار چینل ہور نیں یوٹیوب دے اتے، اوہناں نوں وی تسیں وزٹ کر لیو۔ اک اپنا چینل اے ویزیاں دے ریلیٹڈ ہوئے تے انفارمیشن پرووائیڈ کری دی اے، تے ہور وی اک دو چینل اے یوٹیوب دے اتے، تسیں اوہنوں وی وزٹ کر سکدے ہو۔ ہاں جی تے مترو، ایہہ سی 2022 the last vlog, last video اس چینل حسن لائیو ٹی وی تے۔ امید کردا کہ تہانوں ویڈیو پسند آئی ہوئے گی۔ ویڈیو پسند آئی اے تے اگے شیئر ضرور کرو ویڈیو نوں تے چینل نوں سبسکرائب ضرور کرو حسن لائیو ٹی وی نوں۔ تسیں سبسکرائب کرو گے، تسیں لائک کرو گے، تسیں چنگے کمنٹ کرو گے تے ساڈا وی حوصلہ ودھے گا۔ اسیں وی ٹاپ توں ٹاپ جیہڑی چنگی توں چنگی ویڈیو وے اوہ اسیں اس چینل تے لیاؤن دی کوشش کراں گے۔ کہ تہاڈے ساریاں ویراں اگے ریکویسٹ اے کہ اس چینل نوں تسیں سبسکرائب کر لو، تاں کہ کوئی وی ویڈیو جیہڑی اسیں اس چینل حسن لائیو ٹی وی تے ویڈیو اپلوڈ کریے، اوہ تسیں مس نہ کر سکو۔ تے پلیز سبسکرائب ضرور کرو۔ ملدے آں تہانوں نیکسٹ ویڈیو تے انشاءاللہ، انشاءاللہ 2023 دے وچ۔ رب راکھا۔